بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والصافات صفا مینو قسم انہاں جماعتاں دی جڑے صف بنا کے کھڑے ہوندے نے۔ وقال اللہ فی مقام آخر وَإِنَّا لَنَحْنُ الصَّافُّونَ وَإِنَّا لَنَحْنُ الْمُسَبِّحُونَ۔ فرشتیاں نے کیا، ملائکہ نے کیا، یقیناً اسی اللہ پاک دے سامنے صف بنانے اور اسی اللہ پاک دی تسبیحات بیان کرنے۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم سووا صفوفکم۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے صفاں نو برابر کرو۔ فَإِنَّ تَسْوِيَةَ الصُّفُوفِ مِنْ إِقَامَةِ الصَّلَاةِ۔ صفاں نو برابر کرنا نماز دا حصہ، نماز دا جزء۔ معزز سامعین حضرات، گزشتہ خطبہ جمعۃ المبارکہ دے اندر میں تساں حضرات دے سامنے سورہ انفال دی آیات پڑھیاں جدی اندر اللہ نے سچے مومنہ دی نشانیاں بیان فرماندیاں ہویاں فرمائی کہ اللہ دے ہاں جو پسندیدہ اور سچے مومن نے انہاں دیاں علامتاں چو نشانیاں چو ایک بھی نشانی ہے کہ وہ سچے مومن نمازاں نو قائم کر دے نے۔ نماز پڑھن دا بھی حکم قرآن پاک وچ آیا ہے، لیکن زیادہ مرتبہ نمازاں نو قائم کرن دا حکم آیا ہے۔ نماز نو قائم کرنا یہ ہے جتنے نماز دے حقوق نے انہاں نو ادا کر کے نماز پڑھی جائے، ادا نام ہے نماز نو قائم کرنا۔ نماز دے حقوق جو گزشتہ جمعہ میں عرض کیتا سی، نماز نو اطمینان نال پڑھنا، دل لگا کے پڑھنا، کالی کالی جلدی جلدی ٹھونگے مارنے، تیز سپیڈ نہ تیز رفتاری نہ نماز پڑھنا، ذکر بھی گھٹ کرنا، اے نماز قائم کرنا نہیں۔ اطمینان نال، سکون نال اللہ دا ذکر اچھے تو اچھا کر کے نماز پڑھنا، یہ ہے نماز نو قائم کرنا۔ اور نماز دے حقوق جو یہ بھی ایک حق ہے صف بندی کرنا، کیونکہ صف بندی کرنا نماز دا حصہ اور جزء۔
ذرا سب بندی تے توجہ فرمانا. سب تو پہلے صفا بناؤ. نبی علیہ السلام نے فرمایا پہلی صف انہوں پان دی کوشش کرو. کیوں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی الصف الاول. نبی پاک فرماندے نے کہ اللہ دی ذات پاک اور او دے فرشتے جڑے پہلی صف تے کھڑے ہوندے نے، جڑے مرد پہلی صف تے کھڑے ہوندے نے، امام دے پیچھے جمعہ ہووے، نماز ہووے، نماز فرض ہووے، نماز تراویح ہووے، نماز جنازہ ہووے، کوئی بھی نماز ہے، فرمایا جڑے پہلی صف دے اندر کوشش کر کے پہلی صف اندر کھڑے ہوندے نے، نبی پاک فرماندے نے انہاں دے واسطے اللہ پاک دے فرشتے بھی دعا کر دینے رحمت دی، اور اللہ پاک انہاں تے درود بھیج دینے، اللہ انہاں تے خصوصی رحمتاں نازل فرماندے نے. پھر دوسرے تے حدیث سننی بڑے ماجہ دیئے سمدن صحیح ہے. دوسری حدیث سنن نسائی دیئے حضرت ارباد بن ساریہ رضی اللہ عنہ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کان یصلی علی الصف الاول ثلاثا وعلی الثانی واحدا. میرے پیغمبر نے پہلی صف والیاں دے واسطے 3 دفعہ رحمت دی بدعا کی تھی، خصوصی رحمت دی، اور دوسری صف والیاں دے واسطے 1 مرتبہ نبی پاک نے دعا کی تھی. ہن آپ فیصلہ کر لو حضرات، پہلی صف تے کھلون والے کیڑے لوکی نے کہ جنہاں دے واسطے اللہ دے فرشتے بھی دعا کر دینے، جنہاں دے واسطے میرے پیغمبر نے دعا کی تھی، اور اللہ فرشتیاں دی دعا قبول کر کے، سونے پیغمبر دی دعا قبول کر کے رب العالمین پہلی صف والیاں تے خصوصی رحمتاں نازل کردہ. خصوصی رحمتاں نے کتنی فضیلت پہلی صف بہن والے آندی، پہلی صف اندر کھلون والے آندی، پہلی صف اندر نماز پڑھن والے آندی. حضرات ان بات تے غور کر دینا آجے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک اور حدیث بھی سماعت فرمانا. میرے سونے پیغمبر فرماندے نے لو یعلم الناس ما فی الندائے والصف الاول ثم لم یجدوا الا ان یستہموا علیہ لاستہموا. نبی پاک علیہ السلام فرماندے نے اگر لوکاں نو پتہ چل جاوے اذان دے اندر کنا اجر ہے، قیامت نو مؤذن نو کنا اجر ملے گا اذان کہن والیاں نو، اور اے بھی پتہ چل جائے کہ پہلی صف دی اندر کھڑے ہونا کنا اجر ہے، فرمایا لوکی اینی کوشش کر کے پہلی صف تے آن، حتیٰ کہ ایک ویلا آ جائے اینا رش پہ جائے گا کہ لوکی ایک دوجے دے، لوکی پہلی صف تے کھڑے ہون دے واسطے کرے ڈالن گے. کرے میں پہلی صف تے کھڑا ہونا، دوجا کہے گا میں ہونا، تیجا کہے گا میں ہونا. اذان دی واری میں اذان کہنی، دوجا کہے گا میں کہنی، تیجا کہے گا میں کہنی، حتیٰ کہ لوگ کرے ڈالن گے. کرے اگر لوکانو پتہ چل جائے انہاں دعا دا ثواب کی. اللہ اکبر. حضرات اذان دا ثواب تے اقامت دا ثواب ذرا باغ، اذان دا ثواب تے پہلی صف تے کھڑے ہون دا ثواب اے ناجے. اذان تے البتہ او بندہ کرے گا جدی آواز اچھی ہے، کیونکہ نبی پاک علیہ السلام دے زمانے مبارک دے اندر حضرت عبداللہ بن زید رضی اللہ عنہ انصاری نے انہاں نے خواب دے اندر اذان دے کلمات سنے نے، انہاں نے نبی پاک نو آ کے دسے نے
کیونکہ اس ویلے مسلماناں دی میٹنگ ہوئی سی اذان نماز دے واسطے لوکاں نو بلانا تے کیویں بلائیے کوئی کہے ناقوس بجاؤ کوئی کہے کہ اگ جلاؤ فرمایا ناقوس بجانا یہودیاں دا طریقہ ہے اگ جلانا اے مجوسیاں دا طریقہ ہے ہن مشورے پہ ہوندے نے ایسے دوران عبداللہ بن زید رضی اللہ عنہ انہاں نو خواب آئی ایک فرشتہ آیا جڑا اذان دے کلمات کہہ رہا ہے اذان دے کلمات سنے نے خواب دے اندر یاد رکھے نبی پاک دے سامنے آ کے بیان کیتے میرے پیغمبر فرماندے نے بلال نو سنا دے بلال یاد کر لوے لفظ فرمایا بلال نو سنا دے کیونکہ تیرے نالوں بلال دی آواز بلند ہن دیکھو نا خواب اندر دیکھی اذان عبداللہ بن زید نے لیکن اذان دا مقصد بلال زیادہ پورا کر او دی آواز بلند سی اس وقت لاؤڈ سپیکر آواز بلند بھی ہوئے اور پیاری بھی ہوئے اذان او کہے ترنم جدی اچھی ترنم ہوئے اچھا انداز ہوئے اذان کے انداز لوگ اذان تو اتنے متاثر ہون اذان سن کے مسجد میں چاہاں اذان اس بندے نو کہنی چاہیے اللہ حضرت زید عبداللہ کہنے لگے حضرت میرا شوق سی میں اذان کہندا فرمایا تو اقامت کہہ لے تیرا شوق بھی پورا ہو جائے اذان دا مقصد بھی پورا ہو جائے لیکن جڑی میں بات کر لگا ہوں صفحے اول دی میرے پیغمبر ارشاد فرماندے نے ہن ایتے حدیثاں تین پیش کیتیاں نے پہلی سب تے کھلون دیاں تے جڑے جانور کے پیچھے رہندے نے جھجکدے رہندے نے جھجکدے کئیاں دی کوشش ہوندی اگلی سب خالی اوتھے پیچھے بیٹھ جائے جھجک اے جھجک دور کرو کوشش کرو پہلی صف تے بیٹھن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیثی مسلم دی سنیا دے فرما ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم رأى في أصحابه تأخرا فقال لهم تقدموا فأتموا بي وليأتم بكم من بعدكم لا يزال قوم يتأخرون حتى يؤخرهم اللہ۔ نبی پاک نے کوئی صحابہ نو دیکھے آئے وہ پیچھے بار بار پیچھے کھڑے گھندے نے میرے پیغمبر فرماندے نے اگے آؤ میری سب نو پوریاں کرو پھر اے دے تو بعد والی پوری کرو فرمایا جی اس طرح پیچھے رہو گے ایک ویلا آئے گا کہ اللہ توانو پیچھے کر دے گا یعنی رحمت تو پیچھے کر دے گا ایدہ مطلب جان بوجھ کے پہلی صف تو پیچھے نہ ہٹو وگرنہ رحمت تو دور ہو جاؤ کوشش کرو پہلی صف پہلی نہ ملے دوجی پھر پہلی صف دی بھی کوشش کرے کرو سجی سیڈ نبی پاک علیہ السلام نے بھی دعا کی تھی تے فرشتے بھی سجی سیڈ تے کھلون والے دے واسطے دعا کر دینے ہن ایتے بات ہو گئی ہن ذرا میں حکم بیان کر لگا نبی پاک دا حکم پیش کر لگا فرمایا اتم الصف المقدم ثم الذي يليه فما كان من نقص فليكن في الصف المؤخر نبی پاک نے حکم دے دیتا ہے فرمایا پہلی سا مکمل کرو پہلی سا مکمل کرو پھر دوجی سا مکمل کرو پھر تیجی مکمل کرو پھر چوتھی مکمل کرو فرمایا جیڑا کو وعدہ کٹا ہے وہ آخری صف تے رہ جاوے لیکن پہلیاں صفحہ مکمل کرو اگر کوئی جان بجھ کے پہلی صف جگہ جے ہے پیچھے کھڑا ہو گیا ہے دوسری بچ ہے تیسری دے کھڑا ہو گیا تیسری صف اندر جگہ ہے چھڑ کے چوتھی دے کھڑا ہو گیا یعنی اگلی صف مکمل نہیں پیچھے اگر کھڑا ہو گیا کلہ نماز پڑھتا ہوتی نماز ہی نہیں ہوئے اتنی
نبی پاک علیہ السلام نے تاکید کی تھی سفا پوریاں کرن اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت وابسہ بن معبد رضی اللہ تعالیٰ فرماندے نے انہو رآ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقد صلی خلفہ رجل ولم یتصل بالصفوف فامرہ رسول اللہ ان یعید الصلاۃ نبی پاک علیہ السلام نے ایک بندے نو دیکھے آئے حضرت وابسہ رضی اللہ نو بیان کر دینے میرے پیغمبر نے ایک بندے نو دیکھے آ وہ پیچھے نماز تا پڑھ دے صف اندر کلا اگلی صف نو نے ملایا نہیں اگلی صف اندر جگہ خالی ہے تے چھڑ کے پیچھے کھڑا ہو گیا نبی پاک فرماندے نے نماز پڑھ نماز لٹا پھر پڑھ اللہ آج یہ مسئلہ جڑا بیان کیتا جاندہ ہے صف دے پیچھے کلے دی نماز نہیں ہوندی کلے دی اس صورت اندر نماز نہیں ہوندی اگر اگلی صف اندر جگہ خالی جی اگلی صف پوری ہے پھر خدا نخواستہ پیچھے کلے نو مجبوراً کھڑا ہو گیا پھر ہو جائے گی وہ دی معذوری انشاءاللہ اللہ قبول کرے حضرات ہن بات تے ایک کچھ روایتاں ترمذی دی ایک روایت آندی ہے کہ اگلی سب تو بندہ کھچ لو لیکن اور روایت سندن ضعیف ہے دلیل نہیں بنے گی ہن بات تے غور کر دے ڈایا جے اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اس صحابی نو کہہ دیتا جنہیں اگلی سب دے وچ جگہ خالی چھڑ کے تے پیچھے کھڑا ہو گیا فرمایا نے مال لٹا ہن آئی عرض کراں کہ سب بندی دا طریقہ بیان کراں خدا نخواستہ کئی مرتبہ ایسا ہو جاندہ ہے ایسا بھی کئی مرتبہ ہو جاندہ ہے کہ کلہ ایک مقتدی تے ایک امام دو کٹھے جماعت کرانا چاندے نے دو دی جماعت ہو جاوے گی کیویں حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ بیان کر دینے میں اپنی خالہ حضرت میمونہ دے کر رات رہینا ماں نبی پاک دی رات دی نماز بیکھن دے واسطے حضرت میمونہ نبی پاک دی زوجہ محترمہ تے مومنہ بھی ماں نے حضرت ابن عباس دی خالہ نے ہمیں حضرت ابن عباس فرماندے نے رات دا ٹائم ہویا تے نبی پاک نے مادے واتے کھڑے ہوئے فقام النبی صلی اللہ علیہ وسلم یسلی من اللیل حضرت امام واسطے کھڑے ہوئے راتوں فقمت اسلی معہو میں بھی آپ دینا نماز واتے کھڑا ہویا فقمت ان یسارہی میں آپ دے کھبی سیٹ سے کھڑا ہویا فاخذ برأسی فاقامنی ان یمینہی نبی پاک نے میرے سر تو پھڑیا مینوں اپنے سجے پاسے کر لیا یعنی جدوں ایک مقتدی ہوئے ادوں پیچھے نہیں کھڑا ہوئے گا بلکہ امام دے نالو دے سجے پاسے کھڑا ہوئے گا امام کھبے کھڑا ہوئے گا مقتدی سجے کھڑا ہوئے گا اور مقتدی کھڑا ہو گیا سجے کھبے امام نماز پڑھ رہے نے اور رات ہوئے کو اور مسئلہ ثابت ہویا نبی پاک نے پہلا کلیا نماز نیتی ہے نبی پاک دی اس ویلے امامت دی نیت نہیں امام بخاری رحمہ اللہ نے باپ بننے حدیث ہوتے کہ امام دی نیت جماعت دی نہیں امامت دی نہیں کلیاں پڑھن دی کلیاں نیت لئی اچانک کو مقتدی آکے نار رل گیا تھوڑو نیت کر لوے نماز دے دوران نیت بدلنا جائز تھوڑو امامت دی نیت کر لے تے مقتدی آکے نال کھڑا ہو گیا عبداللہ ابن عباس بہت چاکے کھڑے ہوئے پہلے کوئی جماعت دا پروگرام نہیں سی نہ عبداللہ بن عباس دے ذہن چاہے سی نبی پاک نو نشی پتا پینے میں نہ کھڑے ہونا ہے اللہ اکبر ہن ایک مقتدی کھڑا ہو گیا مگروں دوسرا بھی آ گیا ہے ہن وہ کی کرے حضرت جابر رضی اللہ تعالیٰ فرمان دینے نبی پاک کھڑے نماز پہ پڑھ دینے میں بھی آپ دے نلا کے کھبے پاسے کھڑا ہو گیا نبی پاک علیہ السلام نے میرا ہاتھ پھڑیا میں نو سجے پاسے کر دیتا
وہ حضرت عبداللہ بن عباس دی گل سی، یہ حضرت جابر دی گل نہیں، ایک اور واقعہ۔ فرمایا میرا ہاتھ پھڑیا تے نبی پاک نے مینوں سجے پاسے کھڑیا کر دیتا ہے، میں سجے کھڑیا ہو جانا وا، پھر میرے تو بعد حضرت جبار بن سخر رضی اللہ عنہ آ جاندے نے، یہ نبی پاک دے پیچھے نبی پاک دے کھبے کھڑے ہو جاندے نے، میں سجے کھبے کھڑے ہو جاندے نے۔ نبی پاک علیہ السلام نے فاخذ رسول اللہ بیدینا جمیعا ودفعنا حتی اقامنا خلفا، نبی پاک نے دونوں دے ہاتھ پھڑے دعا نو پیچھے کر دیتا، آپ اگے۔ نماز دے دوران ضروری اذکار کرنی جائز، اس ویلے ویکھو نبی پاک نے دوویں ہاتھ چھڈے، نماز نہیں ٹوٹی، دوویں ہاتھ چھڈ دیتے آپ، کیونکہ نماز دے دوران ضرورت ہے، ضرورت دے طور تے خاص جڑی ضرورت ہے نماز دی او دے طور تے دوویں ہاتھ بھی چھڑ دیتے، نماز نہیں ٹوٹی، دعا نے آپ کو پیچھے کر دیتا، پیچھے ہو گئے، آپ نماز پڑھا رہے ہیں۔ حضرات تے ہن دو مقتدیاں دی بات ہو رہی ہے، دو مقتدیاں دی بات میں کیتی ہے، ہن بات نہ توجہ فرما دے ڈایا جے، غور کر دے ڈایا جے، کلے مقتدی دی بھی بات کر دیتی ہے تے دو مقتدیاں دی بات بھی کر دیتی ہے۔ ہاں ایک ایتھے ہور بھی بات کر دے واں، ایک حدیث دے وچ آندا ہے نبی پاک فرماندے نے ایک بندہ جنگل دے اندر بکریاں چراندا پیا کلا، فرما پہاڑاں دیاں چوٹیاں تے ایک بکریاں چار رہا ہے، نماز دا ٹائم ہوندا ہے، اذان کہہ دیندا ہے، اللہ پاک او دے شوق نو ویکھ کے تے مسکراندے نے، ہسدے نے۔ ایتھے آ کے کئیاں نہ کہتا کلا ہی جماعت کرا لے، مینوں یہ دلیل کو نہیں لبھی، کلے جماعت کران والے تھی، پہ کلا ہی بن جاوے، پیچھے دے فرشتے آ جان گے، بھئی میرے کہنے نال تے نہیں آن گے، جے نبی پاک نے کیا پھر تے آ جان گے، میں کہاں تسی کہو میرا تہاڈا کہنا دین تے نہیں نا، دین تے اللہ تے دے سونے نبی دی تعلیمات دا نام ہے، مینوں دی کلے دی جماعت دی روایت نہیں لبھی، علم سمندر ہے، ممکن کتے ہوئے مینوں نہیں ملی۔ حضرات ذرا من بات توجہ فرما دے ڈایا جے، خدا نخواستہ کئی مرتبہ اس طرح ہوندا گھر دے اندر ہن ایک امام بن گیا، دوجا مقتدی بن گیا ہے، گھر اندر کو بی بی بھی آ جاندی ہے، چلو گھر اندر جماعت کھلو گئی ہے، میں بھی پڑھ لواں، نفلی نماز کلی پڑھاں گی، جماعت نال پڑھاں گی، ثواب زیادہ ہے۔ ہن او بی بی کی کرے گی، ہن بی بی جڑی ہے پیچھے کلی کھڑی ہوے گی، بھاویں او دی والدہ، بھاویں بیوی ہے، بیٹی ہے، بہن ہے، کوئی بھی ہے، رشتہ اونچے تو اونچا ہے، نیویں تو نیواں ہے، عورت مرد دے برابر کھڑی نہیں ہو سکتی، مرد دے برابر، مرد دے برابر کھڑی نہیں ہو سکتی۔ اللہ رحم کرے اگلے دن نا ویڈیو وائرل ہوئی سی کہ بیبیاں بندے کٹھے ایتھے لاہور سی کٹھے صف کھلو کے نماز پڑھن ڈے، سراسر شریعت مطہرہ دا مذاق، اللہ اکبر۔ حضرت انس رضی اللہ تعالیٰ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ساڑھے کار اندر امامت کرائی ہے، میں نبی پاک دے سجے پاسے کھڑا ہو گیا ماں وَأَقَامَ الْمَرْأَةَ خَلْفَنَا، میری امی یا میری دادی ساڑھے پیچھے کلی کھڑی ہو جاندی ہے، اسی دونوں جانیاں نبی پاک امام نے میں مقتدیاں، میری امی یا دادی پیچھے کلی کھڑی ہو کے نماز پڑھ دیئے۔ ہن ایتے چند مسئلے عرض کر دیتے نے صفحہ دے حوالے دے نال، ہن میں عرض کراں کہ صفحہ نو جوڑنا کیویں جوڑنا ہے، رب العالمین دا قرآن سورہ صف اللہ پاک فرماتے نے ان الذین یحب الذین یقاتلون فی سبیلہ صفا کأنہم بنیان مرصوص، اللہ پاک فرماندے نے اللہ نہ لوکاں نو بڑا ہی پسند کردا ہے جڑے شیشہ پلائی دیوار دی طرح صفا بڑھا کے جہاد کر دینے، دشمن نال قتال کر دینے، مرصوص
سیسا پلائی سیسا آندے نے جو اسی پنجابی سکہ نے اور جس سکہ وزنی ہوتا ہے تاں دیکھ او دے نال کئی چیزاں جوڑیاں جاندیاں نے جس طرح سے یہ دیوار بنانے ہیں نا تے دیوار نو سیمٹ دا کم سیمٹ تو کم لینے ہیں دیوار نو جوڑن دا ایک کٹ دوسری جوڑی سیمٹ نے پھر تیسری جوڑی سیمٹ نے سیسا پلائی دیوار ہوندی یہ تے ہوندا نا ایک کھیڑ لو اٹ تے اگوں کئی اکھڑ جاندیاں نے سیسا پلائی دیوار ہووے ایک بھی اکھیڑو اکھڑ دی نہیں جے اکھڑ جاوے او دا دجیاں تے کوئی اثر نہیں پہے گا سب اپنی اپنی جگہ تے مضبوط نے انہوں کے دنے سیسا پلائی دیوار مرسوس حضرات اللہ پاک ارشاد فرما دینے اللہ پاک نو بندے بڑے پسند نے جڑے سیسا پلائی دیوار دی طرح صفا بنا کے تے لڑ دینے یعنی صف بندی اللہ پاک نو بڑی پسند ہے قرآن پاک دا مقام سورہ الفجر ہے اللہ پاک ارشاد فرما دینے کل قیامت دا دن ہوئے گا جدو ساری دنیا کٹھی ہو جائے گی تے اللہ پاک میدان معاشر دے اندر کرسی رکھی جائے گی اللہ دی ذات پاک نزول فرمان گے وَجَاءَ رَبُّكَ وَالْمَلَكُ صَفًّا صَفًّا فرشتے ادب دے طور تے عبادت دے طور تے صفا بنا کے قیام دی حالت دے اندر کھڑے ہون گے اڑا تعظیمی قیام ہے نا یہ عبادت ہے تعظیمی قیام عبادت ہے ساڑھے کئی قومیں ترانے تے تعظیمی قیام کر دینے غلط ہے شرعی طور تے عبادت التحیات للہ والصلوات والطیبات عبادت صرف اللہ واسطے نے قومی ترانے واسطے عبادت نہیں اللہ اکبر کسی دی تعظیم دے اندر اس طرح کھڑیا ہونا تعظیمی قیام کرنا اے بھی درست نہیں حضرات اور باترہ توجہ فرما دے رہا ہے اے تعظیمی قیام عبادت ہے صرف اللہ دے واسطے عبادت ہے اللہ دے واسطے عبادت ہے ہن میرے پیغمبر دی حدیث سنیا جے صحیح مسلم شریف دی کتاب المساجد حدیث دا نمبر 522 ہے میرے پیغمبر فرما دے نے فضلنا علی الناس سے بثلاث سانو دوسریاں امتاں تو تین چیزاں دے اندر فضیلت دیتی گئی ہے یعنی تین چیزاں سانو ملیاں نے دوجیاں نو نہیں ملیاں او کیڑیاں نے فرمایا جو ایلت صفوفنا کا صفوف الملائکہ ساڑیاں صفا باندیاں نے جنہیں فرشتیاں دیاں صفا باندیاں نے جس طرح فرشتے صفا بنا دینا اللہ دے دربار اس طرح ساڑیاں صفا باندیاں نے ساڑا تے فرشتیاں دے صفا بنان دا اے انداز ہے دوسرے نمبر تے اللہ پاک نے ساڑے واسطے ساری زمین نو مسجد بنا دیتا ہے سجدے دی جگہ بنا دیتا جیتے ٹائم آوے چند جگہ تو علاوہ اتھے نماز پڑھ لی جائے تیسرے نمبر تے جے پانی نہ ملے مٹی نہ تیمم کر لو یہ تین نعمتاں اللہ نے اس امت نو دیتیاں نے پہلے کسے نو نہیں ملیاں ان جڑی سب فرشتے بنا دینے اس طرح دی اساں سب بنانی ہے او کیویں دی سب پہ فرمایا من سد فرجتن رفعہ اللہ بہا درجہ فرمایا جڑا بندہ صفا دے شغافانوں میں ٹاندا اللہ او دا درجہ بلند کر دیندا ہے درجہ پتہ نہیں ایک درجہ کنا حدیث میں چاہتا ہے جڑا ایک درجہ ہے نا جنت دا جمیں ایک اسمان تو دوسرے اسمان دا فاصل ہے اینا ایک درجے تو دوجے درجے دا فاصل ہے اللہ دے یعنی اینی جنت ود جاندی اینا رقبہ اینے باغات اینیاں نعمتاں ایک اسمان تو لے کے دوجے تک جنہ فاصل ہے یا تسی آئی کہہ لو زمین تو لے کے اسمان تک جڑا فاصل ہے اتنی جنت پہ توڑا رقبہ بچے گا صف دا شغاف ختم کرنا اے نمازی کھڑا ہے نال دا نمازی پیر نہ پیر کندے نہ کندہ حتیٰ کہ صحابہ تے گوڑے نہ گوڑا ملا لیں
گٹے نہ گٹا ملا رہے تھے صحابہ اس طرح ملان دے جو ثواب سنیا دا ایڈا فرجہ ہوں دے نا درمیان میں شغاف کئی میرے پرا کھلو دے صاف اندر 2 انچ دا فاصلہ پا لیا 3 انچ دا فاصلہ پا لیا 2 انچ دے فاصلے دیکھ پائی نمازی کھلوتا ہے دوجہ ادھر فاصلہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارک آئے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے فرمایا من سد فرجتن رفعہ اللہ بہا درجہ سنن ابن ماجہ کتاب الاقامہ حدیث دا نمبر 995 میں میرے پیغمبر فرماندے نے جڑا صفاں دی اندر شگافاں نو ایک شغاف بند کر دیندہ ہے اللہ دا درجہ بلند کر دیندہ ہے مسلم دی اندر آندہ کتاب الصلاة حدیث دا نمبر 436 حضرت نعمان بن بشیر رضی اللہ عنہ بیان کر دینے نبی پاک علیہ السلام صفانو اس طرح برابر کریا کر دے سوا یصفی صفوفنا حتی کانما یصفی بحلق دا نبی پاک صفانو اس طرح صدہ کر دے جی میں تیر نو صدہ کیتا جاندہ ہے اور کئی مرتبہ نبی پاک صفان دے اندر پھر دے صف اندر برابر ہو جاؤ برابر ہو جاؤ پھر پچھلی صف اندر برابر ہو جاؤ برابر ہو جاؤ پھر تیسری صف اندر جدو صفان برابر ہوندیاں پھر نبی پاک کہندے اللہ اکبر اقامت ہو گئی نبی پاک صفحہ نو برابر کر دے صفحہ درست کر دے صفحہ کیونکہ صفحہ دا برابر کرنا نماز دا حصہ ہے سب برابر نہ ہوئی نماز دا اجر کٹ جائے گا حدیث میں چاہتا ہے نا کئی نے نمازی جنہاں نو نمازاں دا ثواب ادھا ملتا ہے کئیاں نو ادھے تو ادھا کئیاں نو ادھے تو ادھا کئیاں نو 100واں حصہ 99 حصے ثواب ہی فوت ہو گیا انہاں دیاں کمزوریاں تو اللہ اکبر حضرات رہن بات توجہ فرما دے رہا جے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ خدا بھی طریقہ مبارک سی صفحہ دے اندر پھر دیتے صفحہ نو برابر کر دیتے پھر اللہ اکبر کیا کر دے سانا ہن آئیے ذرا غور کر دے جانا قرآن پاک 10 مقام سورہ نبائے اللہ پاک ارشاد فرما دے نے فرمایا یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا اللہ پاک فرما دے نے کل قیامت دا دن ہوئے گا حضرت جبریل جڑا فرشتیاں دا سردار فرشتہ حضرت جبریل بھی ہون گے اور اور فرشتے بھی ہون گے سارے اللہ دے سامنے سب بنا کے آزی نہ کھڑے ہون گے سب بنانا عبادت سب بنانا آجزی اللہ کے حضرات اور صحیح مسلم دی حدیث سنے آنے نبی صحیح مسلم کتاب الصلاۃ حدیث دا نمبر 403 اللہ پاک دی سونے پیغمبر فرماندے نے الا تصفون کما تصف الملائکۃ عند ربک فرمایا لوگو خبردار خبردار سب بناؤ اس طرح سب بناؤ جس طرح اللہ پاک دے فرشتے اپنے اللہ دے ہاں سب بنا دینے اسا پوچھیا سونے پیغمبر دی کیف تصف الملائکۃ عند ربھا حضرت جی فرشتے اللہ دے سامنے کیویں سب بنا دینے نبی پاک فرما دینے یتمون الصفوف الاول ویتراصون فی الصف میرے پیغمبر ارشاد فرما دینے فرشتے صفاں بنا دینے پہلی سب پوری کر دینے پھر دوجی پوری کر دینے پھر تیجی پوری کر دینے یعنی ساریاں پہلیاں صفاں پوریاں کر کے پھر پیچھے کھڑے گھندے نے اور دوسری گل آپ نے فرمائی وَيَتَرَاسُونَ فِي الصَّفِ تے صف دے اندر جڑ کے کھلون دینے یتراسون اس طرح جڑ دینے
جس طرح کہہ لو سیمنٹ دے دیوار بنا کے اتو پلستر کر دیتی جائے شغاف بالکل باقی نہ رہے، اس طرح یتراسون فی الصف صفاں دے اندر جڑ کے کھلوندے رہے، جڑ کے۔ میرے بھائیو اسی تاج مسل کی طور تے اس سنت نو چھڑی ہونے آ، بلکہ صرف سنت ہی نہیں حکم ہے، فرض ہے صف نو جوڑنا۔ مسلکاں دے تعصب نہیں جی ساڈا مسلک نہیں فرانے دا، یار جتھے دین دی گل ہے اتھے مسلک نو آڑے کیوں لے ہونے آسی؟ گل قرآن حدیث دی کریے۔ اللہ اکبر اللہ اکبر۔ ہن کو مینوں کہے گا تہاڈا بھی تے مسلک ہے نا، تسی نہیں اہل حدیث، تہاڈا مسلک اہل حدیث نہیں بھائی، اے لوکاں نوں بھلیکھا لگا نہیں، ساڈے اہل حدیثاں نوں بھلیکھا لگا۔ اہل حدیث ساڈا مسلک نہیں، اہل حدیث ساڈا مسلک نہیں، اہل حدیث ساڈا مسلک نہیں۔ اہل حدیث تحریک دا نام، مسلک نہیں۔ مسلک دا معنی ہوندا ہے او رستہ جدے تے انسان چلے، تحریک دا معنی ہوندا ہے کسی چیز نو مل جل کے ابھارنا، بلند کرنا، پھیلانا۔ اہل حدیث تحریک ہے، مسلک نہیں۔ اور اسے صحابہ کرام تو تحریک چلی نبی پاک دے زمانے تو۔ اہل حدیث حدیث دی تحریک والے، یعنی حدیث نو پھیلاؤ۔ نبی پاک دیا حدیثاں پہلے نوٹ کرو، نوٹ کر لیاں، آپ دنیا تو جا چکے، ہن اگے تابعین تک پھیلاؤ، تابعین نے کیا تبع تابعین تک پھیلاؤ، تبع تابعین نے کیا محدثین تک پھیلاؤ، محدثین نے کیا باسنت کتاباں دے اندر درج کرو۔ ایک تحریک ہے، مسلک نہیں۔ مسلک ساڈا قرآن حدیث ہے، مسلک ساڈا قرآن حدیث ہے۔ جتھے قرآن حدیث دی گل آ جائے آمنا و صدقنا، ازما کے دیکھ لیا جائے۔ کوئی مسئلہ جڑا تانوں محسوس ہوئے یا مسئلہ نہ دا قرآن حدیث کے مطابق نہیں، لے ہونا میرے کو۔ اگر قرآن حدیث تو ثابت نہ ہویا اسی فوراً چھڑ دے۔ اللہ اکبر۔ اس واسطے میں عرض کر رہا کہ مسلکان دی آڑ نہ لے آؤ، مسلکان دی ہن بات توجہ فرما دے ڈایا جے۔ اللہ پاک دے سونے پیغمبر فرما دے نے، فرشتے اس طرح سب بنا دے نے۔ ابو داؤد دی حدیث پڑھ لگا، سنن ابی داؤد حدیث دا نمبر ہے 667۔ حضرت انس دے راوی نے فرمایا رسو صفوفکم وقاربوا بینہا وحاذوا بالأعناق فوالذي نفسي بيده إني لأرى الشيطان يدخل من خلال الصف كأنها الخذف۔ میرے پیغمبر فرماندے نے رسو صفوفکم، صفانو جوڑو، صفانو جوڑو، ملا دیو، ملا دیو، مل کے کھڑے ہو جاؤ۔ فرمایا ایک دوجے دے قریب ہو جو، گردنہ بھی برابر کر لو، گردن بھی اگے پیچھے نہ ہوئے، گردنہ بھی برابر کر لو۔ مینوں اس اللہ دی قسم ہے جدے ہاتھ اندر میری جان ہے، میں شیطان نو دیکھنا وا، شیطان جڑا صفاں دیاں شگافاں دی اندر کالی بکری دا بچہ کش جاندا ہے۔ کالی بکری دا بچہ بطور ڈانٹ نبی پاک نے کیا، یا ایک کیا جس طرح کالی بکری دا بچہ ٹیڑی بکری دا بچہ چھوٹا جا ہوندا ہے، چھوٹی جی جگہ وچ آ جاندا ہے۔ فرمایا اگر معمولی جگہ بھی چھڈو گے نا، کئی بھرا اپنے پیر بڑے کھول لیندے نے، پیر تے مل گئے نے پر کندھے تے نہیں ملے۔ اپنے قدم اپنے جسم دے مطابق کھولو، اج نہیں تہاڈی کمر ہے نا، اے دے حساب نال کھولو۔ اللہ اکبر۔ تاکہ قدم ہی ملن تے کندھے بھی ملن، کندھے بھی ملان دا حکم ہے، قدم ہی ملان دا حکم ہے، کندھے بھی ملاؤ تے قدم ہی ملاؤ۔ تے جدوں تسی کندھے تے قدم ملاؤ گے، اگر ٹکنے ملاؤ تے تقوی دی بات ہے، اگر تسی کندھے ملاؤ گے قدم ملاؤ گے۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ بیان کر دیا نے، سنن ابن ماجہ 995 نمبر حدیث ہے، میرے پیغمبر فرماندے نے ان اللہ وملائکتہ یصلون علی الذین یصلون الصفوف
نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے یقیناً اللہ تعالی اور او دے فرشتے یصلون خصوصی رحمت وہ جڑا درود دا لفظ ہوندہ نا وہی جے درود بھیج دے اللہ یعنی خصوصی رحمت اللہ بھیج دے کنہ لوگاں تے الذین یصلون الصفوف جڑے صفاں نو جوڑ دے نے جڑے صفاں نو میلان دے نے اللہ پاک انہاں تے اپنی خصوصی رحمتاں نازل کر دیندا ہے ہن ایک اور میں سنن نبی داؤد 666 نمبر پیش کر لگا وا حضرت عبداللہ بن عمر دے راوی نے فرماندے نے نبی پاک نے فرمایا اقیم الصفوف صفاں نو قائم کر لو وحاذو بین المناکب اور اپنے کندھے برابر کر لو وسد الخلال فرمایا اپنے جڑے خلال نے شغاف نے وتھاں جڑیاں نے ایک نمازی تو دوجے نمازی دے درمیان جڑی وتھ ہے پاویں انچی دیے پاویں 2 انچیاں دیے 3 دیے فرمایا انہاں نو ختم کر دے وہ سدو انہاں نو بند کر تسی کئی نہ کہندے نے میں تیرا کرنا وا سدے باب اڑا سدے نا اے دا مطلب ہوندا بند کرنا سدو بند کرو جڑے وے شغاف نے ایک نمازی تو دوجے نمازی دے درمیان قدم اندر کندھے اندر شغاف انچی دا ادھی انچی دا 2 انچی دا فرمایا سدو سد الخلل ایک خالی جگہ نو بند کرو وَلِينُوا بِأَيْدِي إِخْوَانِكُمْ وَلَا تَذَرُوا فُرُوجَاتِ لِلشَّيْطَانِ فرمایا اس طرح کرو اپنے پراواں دے واسطے نرم ہو جاؤ ایک دوجے دے قریب ہو جاؤ فرمایا شیطان دے واسطے شغاف نہ چھڈو دیکھو کنے حکم آرے نبی پاک دے باقی حدیثاں میں پڑھن دیا تھوڑے سارے اجے بھی میں ساریاں نہیں پڑھ سکاں گا جمعہ دا ٹائم تھوڑا ہوتا ہے فرمایا شیطان واسطے خالی جگہ نہ چھٹو صفحہ چ ملاؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے شیطان دے واسطے خالی جگہ نہ چھڈو انہاں نو ملا دیو کیوں ومن وصل صفا وصلہ اللہ فرمایا جڑا بندہ صف نو جوڑے گا اللہ نو اپنی رحمت دے نال جوڑے گا سبحان اللہ دیکھ لو میں کنیاں فضیلتاں میں تو انہوں دعا دیا میں تو انہوں کہاں اللہ تو اڑے تے اپنی رحمتاں نازل کرے کنے خوش ہو گے تسی خطیب سامنے مولوی سامنے دعا کی تھی میں ایک ادنا جا بندہ دعا کراں تسی انہیں خوش ہو تے جدے واسطے نبی پاک دعا کرن جدے واسطے فرشتے دعا کرن اگر فرشتیاں بھی تے نبی پاک دی دعا لینا چاہتے ہو آج تو بعد زیر بڑھا لو جدوں صف کھلونے قدم نہ قدم کندھے نہ کندھا فرشتیاں دی دعا ملے گی میرے پیغمبر دی دعا ملے گی اللہ دا درود ملے گا یعنی اللہ اپنی رحمت نازل کرے گا میرے پیغمبر فرماندے نے جڑا صف نو جوڑ دے اللہ نو اپنی رحمت دے نال جوڑے ہن کیویں جوڑنا صف نو صحیح بخاری دی روایت پڑھ لگا کتاب الاذان حدیث دا نمبر 725 ہے حضرت انس دے راوی نے نبی پاک فرماندے نے اقیموا صفوفکم فانی اراکم من وراء ظہری میرے پیغمبر فرماندے نے صفاں قائم کر لو میں اپنے پشتوں دیکھنا جویں میں سامنےوں دیکھنا اے نبی پاک دا معجزہ سی سائنس نے اس معجزے نوں سمجھن وچ بڑی آسانی کیتی آ تسی گڈی تے بیٹھے ہو کار بس سے وغیرہ اگے شیشہ لگا ہوندا ہے ہن ڈرائیور دا دھیان سامنے وچ ویکھدا پچھلیاں ساریاں بیٹھیاں سواریاں حالا نظر دی سامنے پیچھا مڑ کے نہیں دیکھیا پوری گڈی دی سواریاں نو دیکھ رہا ہے ڈرائیور سامنے شیشے بندے دی سینس منہ سامنے رکھ کے پیچھے ساری منظر دکھا سکتی ہے تے میرے رب دی قدرت تے بندے دی سینس تے کتے غالب
نبی پاک فرماندے نے اپنی صفاں برابر کر لو میں جس طرح اگے دیکھنا میں پیچھے بھی دیکھنا وا تے صحابہ حضرت انس کہندے نے جدوں نبی پاک نے سانو یہ کہا ہے وکانا احدنا ساڈے چوں ہر بندہ یلزق من کے باہو بے من کے بے صاحبہ وقدمہ بے قدمہ صحیح بخاری 725 نمبر حدیث فرمایا ساڈے سے نبی پاک دے صحابہ جڑے سی نمازی سا جدوں نبی پاک نے صفا میلان دا آرڈر دے دیتا اسی پھر ایک صحابی تجھے صحابی دے کندے نال کندہ تے قدم نہ قدم میلا لیندے صحابہ دی اے ہو خوبی سی جدوں نبی پاک دا آرڈر ملدا سی ذرا بھی اپنی رائے پیش نشان کر دے حضور انج بھی ہو سکتا ہے انج بھی ہو سکتا ہے نہیں حضور نے کہتا ہے مان لے حضرات ان باتیں غور کر دے جایا جے تے حضرت انس دی روایت ہن حضرت نعمان بن بشیر دی روایت بھی سنیا جے سنن ابی داؤد کتاب حدیث دا نمبر 662 فرمایا اقبل رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی الناس بوجہ نبی پاک نے اس طرح صف تے مصلی تے کھلو گے آپ نے پیچھے مڑ کے مقتدیاں دے ول ویکھیا میرے پیغمبر فرماندے نے حکیموا صفوفکم ثلاثا نبی پاک نے 3 مرتبہ فرمایا صفانو برابر کر لو واللہ لتقیمن صفوفکم او لا یخالفن اللہ بین قلوبکم فرمایا صفا برابر کر لو صفا ملا لو اگر تساں صفا نہ جوڑیاں تے اللہ تواڈے دلاں اندر اختلاف پیدا کر دے گا اجڑا سی مسلمان ایک دوجے نال جڑے نہیں نا ایک نو مار پینی دوجا کہندا مینوں کی دل علیحدہ ہے جسم علیحدہ ہے اسی جڑدے نہیں پے اگر جڑ جائیے تے ملک اندر اے حالات ہون جڑدے نہیں پے جڑا مر رہا دوجا کہندا او مر رہا مینوں کی اور نہ جڑن دی وجہ اور بھی کئی وجہ نے انہاں چ کہ بھی وجہ اسی صفاں دے اندر نہیں جڑ دے صفاں میں جڑیے اللہ ساڈے دلاں نوں جوڑ دے حضرات ان باتیں غور کرے آجے حضرت نعمان بن بشیر کہندے نے جدوں نبی پاک نے حکم دیتا تے میں بھی ویکھیا فرأیت الرجل یلذق من کے بہو بے من کے بے صاحبہ ورکبتہ بے رکبت صاحبہ وقعبہ بے کعبہ اساں ویکھیا جدوں میں نبی پاک نے آرڈر دیتا صحابہ اکرام پھر اس طرح ملدے کندے نہ کندہ قدم نہ قدم تے گٹے نہ گٹا ملا لیں دے چلو زیادہ نہیں کم از کم کندے نہ کندہ قدم نہ قدم ایتے سب بندی ہونی چاہیے ایتے ضروری ہے نہ ہوتے تاکہ زیادہ آئی حضرات ذرا ہن بات دے غور کریا جے اگر اسی صفانو نہ جوڑاں گے نقصان کی ہوے گا میرے پیغمبر دی حدیث بخاری دی سنیا جے لا فرمایا لا تو سبن صفوفکم او لا یخالفن اللہ بین وجوہکم 117 نمبر حدیث بخاری دی جے تساں صفاں برابر نہ کیتیاں جوڑیاں نہ اللہ تواڈے دلاں اندر اختلافات پیدا کر دے گا ایک دا نقصان ہے دوسرا سنن ابی داؤد کتاب ابی داؤد 666 نمبر حدیث ہے فرمایا ومن قطع صفا قطعہ اللہ نبی پاک فرماندے نے جڑا صف نو توڑے گا اللہ نو اپنی رحمت دے نالو توڑ دے گا جڑا وتھ پا کے کھلوئے گا اللہ اپنی رحمت نو وتھ پا دے گا کتنا بڑا نقصان ہے اسی زداں دے اندر پہ کے صفحہ توڑن ڈے ہیں زداں دے مسلکاں دی یاڑ میرے بھائیو جننے بھی مسلک کیسے لے مسلمانہ دے بڑے ہیں تمام علماء کرام نو پوچھ لو انہوں نے کو صحیح سند دینا کوئی ایک حدیث پیش کرے کہ کتے نبی پاک نے کیا ہوئے صف دے اندر کھلو وہ انچی دی وتھ پاک کے کھلو وہ میرے پیغمبر دی کوئی حدیث نہیں ملے گی صحابی دا کوئی عمل نہیں ملے گا وتھ پاک کے کھلون دا اے ویکھو ویکھی سنائی ساڑے اندر زداں پیدا ہو گئیاں زداں تو بچو
قدم نہ قدم کندے نال کندہ ملاؤ اللہ تواڈے دل جوڑے گا تواڈے تے فرشتے دعا کرنگے پیغمبر دی دعا تو لگے گی اللہ خصوصی رحمتہ نازل کرے گا جے ویتھ پا کے کھلوو گے اللہ اپنی رحمت تواڈے تو دور کر دے گا اس واسطے رحمت تو جڑا دور ہو گیا بد نصیب تے بدبخت تے اس واسطے اللہ دی رحمت نو دور نہ کرو اپنے قریب کرو اللہ مینوں تانوں سارے انو نبی رحمت دی سنت عمل دی توفیق دے آخر دعوانا الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلی اللہ علیہ وسلم نبی رحمت علیہ السلام نے فرمایا جڑے تسی روزے رکھ دے اور روزیاں دے اندر کئی کمی کوتاہی ہو جاندی ہے فرمایا دا صدقہ فطر ادا کرو تاکہ تواڈے روزیاں دی جڑی کمی کوتاہی اللہ پاک انہوں معاف کر دے دے صدقہ فطر فرض ہے ہر مسلمان تے چھوٹے تو لے کے بڑے تے مرد عورت غلام آزاد ہے اگر عید دی نماز پڑھن تو پہلے کوئی 5 منٹ بھی پہلے بچہ پیدا ہو گیا او دا بھی صدقہ فطر ادا کرنا فرض ہے صدقہ فطر 2 کلو 100 گرام ہے جو گرامہ میں چلے آواں گے سیراں میں جاواں گے پھر وجے گا وزن تو نہیں رہنا ہے صرف شیر دا وزن کٹ ہوندا ہے پہلے شیر چل دے سن چونکہ ان گرام چل دے نے 2 کلو تقریباً 100 گرام جڑا نواں ریٹ گورنمنٹ دا آیا 4000 روپیہ 4000 دے حساب نال لائیے تے 220 روپے بندے نے فی آدمی دے فی کس اگر موجودہ ریٹ چونکہ اجے نمی گندم آئی نہیں بعض علاقہ چاہ گئی ہے لیکن بعض علاقہ چاہے پرانی ہی کھادی جا رہی ہے اگر وہ دا ریٹ لگاؤ میرا خیال ہے غالباً 55-56 تو گندم ہے اگر یہ حساب لگائیے تے تقریباً بن جاندہ ہے 300 تے 10 روپے دے قریب بن جاندہ ہے اس حساب دینا بہتر ہے کہ تسی جنس ادا کرو جنہ کو جنس جڑے ملہ کے کھاندے ہو وہ نقدی ادا کر لو جڑے جنہ دے کران دے اندر گندم ہے جنس دا ادا کرنا سب تو بہتر ہے جڑا سا نبی علیہ السلام دے زمانے دا سی نا سا جنہوں مدنی سا کیا جاندہ ہے او دا وزن محقق علماء نے جڑے مکھی تے مکھی مار دینے ہوتے 2.5 کلو بھی کئی ہوندے نے 2.25 کلو بھی کئی ہوندے نے محقق علماء نے جو تحقیق کیتی ہے 2 کلو گرامہ دے وچ گل کر رہے ہیں گرامہ 2 کلو تقریباً 100 گرام بندہ ہے اصل ادھا ٹائم ہے عید دا چند طلوع ہون تو بعد جس طرح دیکھو نا نماز وطر ہے ادھا اپنا جڑا اصل ٹائم ہے وہ پچھلی رات ہے نماز وطر اے عشاء دا حصہ نہیں نماز وطر یاد رکھیا جائے عشاء دی یہ نماز نہیں وطر الگ نماز ہے 5 نمازاں تو الگ نماز ہے وطر یہ پچھلی رات دی نماز ہے وہ تے نبی پاک نے سہولت دیتی امت نو بھئی تسی پچھلی رات اگر نہیں جاگ سکتے تے تسی عشاء دے نال پڑھ لو اسی طرح فطرانے دا اصل وقت ہے وہ عید دا چند طلوع ہون تو لے کے عید دی نماز پڑھن تو پہلے تک کے عید دی نماز پڑھن تو پہلے تک کے ہاں اگر پہلے کچھ محسوس کر دے ہو میرے محلے دا کوئی غریب ہے انہوں ضرورت ہے تسی انہوں پہلے بھی ادا کر سکتے ہو جیسا کہ حضرت عباس رضی اللہ عنہ نے اپنی زکوٰۃ وقت تو پہلے ادا کی تھی نبی علیہ السلام نے طلب کی تھی بوقت ضرورت وقت تو پہلے بھی ادا کیتا جا سکتا ہے جائز ہے لیکن بہتر وقت چند طلوع ہون تو لے کے نماز عید تو پہلے یہ ہے فطرانے دا مسئلہ جو میرے علم اندر میں عرض کر دیتا
نماز عید دا وقت سورج کنے وے طلوع ہو رہا ہے کوئی اندازہ 5:35 اگر 5:35 تے سورج طلوع ہو رہا ہے تو 6:30 دا ٹائم ٹھیک ہے 6:30 بجے انشاءاللہ بفضل ہی تعالی نماز عید الفطر ادا کرانگے کوشش کرانگے چونکہ اجے رابطہ نہیں ہویا پارک اندر آڑی تکونی پارک اگر اجازت نہ ملی پھر مسجد دے اندر ہی کیونکہ معلوم نہیں ہو سکتا شاید جمعے والے دن ہی عید آجے ممکن ہے ہفتے نو آجے میرے مالک دی مرضی ہے تو اگر جمعے والے دن بھی آ گئی تو ٹائم نوٹ فرما لو 6:30 بجے انشاءاللہ بفضل ہی تعالی نماز عید الفطر ادا کی جائے گی تو سارے احباب ساتھی تشریف لے آنا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین